اقبال کہندا جوانے خوش گلے رنگیں کلاہے نگاہ اونچوں شیراں بے پناہ بمکتب علم میشی را بیا موق میسر نہ آیدش برگ کاہے۔ اقبال کہندا ایک جوانے خوش گلے رنگیں کلاہے۔ اقبال کہندا مسلماناں دا ایڈا منڈا تے انہیں ایڈی پگ بدی ہوئی تے اودہ جسم ویکھ نگاہ اونچوں شیراں بے پناہ۔ اقبال کہندا انہوں اسلام پڑھ کے اودی نگاہ ایسی جویں شیر ویکھدا نہ شکار نو تے اتھی او شکار ڈھہ پوندا۔ اس جوان دے جوانے خوش گلے رنگیں کلاہے نگاہ اونچوں شیراں بے پناہ تے اودی نگاہ شیراں دی طرح۔ تے پھر ہویا کی بمکتب علم میشی را بیا موق، او سکول گیا تو شیر نو بھیڑاں دا سبق پڑھایا۔ او سکول گیا تے کہندا اونوں بھیڑاں دا سبق پڑھا دتا گیا تو شیر جدا ایڈا جنا سی تے اودی رنگیں کلاہے اودی پگڑی ویکھ کے بھی انج لوگ ترس سن تے اودی اکھ بھی جڑی شیراں دی طرح جدوں مکتب علم میشی را تے اوتھے جا کے بھیڑا نا اسلام امن کا درس دیتا ہے۔ ممتاز قادری نے قانون کو ہاتھ میں لے لیا، اتنی سختی سے اسلام تو بڑے اخلاق سے پھیلا۔ اقبال کہندا میسر نہ آیدش برگ کاہے، او جدوں ایڈا شیر جوان سی مسلماناں دا منڈا نگاہ اودی شیراں والی سی تے جدوں سکول گیا بھیڑاں دا سبق پڑھ کے آ گیا میسر نہ آیدش برگ کاہے۔ کہنے لگا پھر کدی وہ بجلی نو ترسیا، کدی وہ ٹھنڈے پانی نو ترسیا، پھر کدی وہ جناب سڑکاں نو ترسیا، پھر کدی امن تے سکون نو ترسیا۔ کہندا پھر او دے ہاتھ ٹوٹے ہویا تنکا بھی نہ آیا، برگے کاہے ٹوٹے ہوئے تنکا بھی نہ آیا۔ ایڈا شیر جوان تے جدوں بھیڑاں دا سبق پڑھ بیٹھا تو پھر تنکے نو میں ویکھیا کہ منگدا پھردا سی۔ میں آکھا تینوں کی ہویا، تو تے شیر سی؟ انہیں کہا میں سکول گیا تو میں نے سبق بھیڑاں والا پڑھایا۔ اس واسطے اسلام دے نال کھڑے ہو جاؤ، ہاں جی بالکل سیدھے تیر کھڑے ہو جاؤ۔ ہاں دل ایک ہی ہے، دل رب نے ایک ہی رکھیا، ہاں جی کیوں جی دل رب نے ایک ہی رکھیا اور دل اپنے حبیب دی محبت واسطے رکھیا۔ ہن لبیک یا رسول اللہ نال کھڑے ہو جاؤ، ہر لحاظ نال کھڑے ہو جاؤ۔